اوئے شہریا، اگر ٹریا تے آپاں نا ابے توں 10-10 روپیے منگاں گے تے کلفیاں کھاساں۔ اچھا۔ گرمی بڑی اے۔ یار، مینوں باہو بڑی گرمی لگی جاندی اے۔ تے آپاں اوتھے چھاویں ککراں تھلے بہہ رہساں، ابا روٹی کھادی رکھسی تے آپاں ککراں تھلے بہہ جاساں۔ اوئے شہری، آ کی ہویا پیا؟ آ تاں کنک ای اپنی واہی پئی اے ساری تے او ککر وی سارے وڈھے پئے نیں۔ اجڑ گئے او شہری، آپاں تاں اجڑ گئے۔ ایہہ تاں اپنا بڑا نقصان ہو گیا اے۔ چل آ ہن جا تے ابے نوں دسیے۔ ابے نے وی ٹکر نہیں کھانا۔ واہ میریا مالکا، نکے ہوندے نا ویہندے ساں، او بال ہوندے سن تے او مٹی دا گھر ایں وچ پیر دے کے بناندے سن تے اُتے ہتھ پھیردے سن کہ ہتھاں نال بنایا تے پیراں نال ڈھاواں گے۔ او ہتھاں نال گھر بنان توں بعد اپنے پیراں نال ڈھا دیندے سن۔ تے اسی آہندے ساں، نیانے یار بڑے کملے نیں، ویکھ آودا بنایا ہویا گھر پیراں نال ڈھائی جاندے نیں۔ پر اج سانوں وی اوہی کچھ کرنا پیا۔ آودے ہتھیں بیجی آہی، آودے ہتھیں واہونی پے گئی۔ السلام علیکم، کی حال اے چاچا، ٹھیک ہو؟ ٹھیک بھتری، توں شکر اللہ دا۔ چاچا، کی کیتا ای؟ ساری کنک ای ویران کر چھڑی، نکے نکے تیرے بال نیں، کی کیتا ای؟ پتر، اک تینوں پتہ اے بھئی ایہہ جمی ایہو جیہی اے، اپنے بہاولنگر سیم دا بڑا مسئلہ چلدا پیا اے۔ تے او جمی ایہو جیہی آہی، تے جیہڑی جمی اے او وی ہن جمی ہو گئی بھئی ریٹ ای صحیح نہیں لبھیا۔ میں تے ہن واہ سٹی اے، ہن میں اگیترا کماند بیجساں۔ چاچا، بہت ماڑا کیتا، نکے نکے بال نیں۔ بس پتر، میں ماڑا کیتا تے توں جا، اک واری میرے نال گلاں نہ کر، میرے ای دل نوں کجھ ہوندا اے، میں تاں اک واری بہت تکلیف ہوئی اے چاچا یار۔ بس جھگی پھوک تماشا، توں جا ویکھی جاسی۔ بس جیہڑے نصیب اے۔ اللہ کرسی ہن کماند the rate چنگا لگ جاسی تے سارے گھاٹے پورے ہو جاسن۔ فی الحال تاں ہن ککر وی وڈھنے پے گئے نیں۔ ابا، ایہہ کی کیتا ای؟ کولے کھلو تے اپنا نقصان کرائی کھڑا جھلیا۔ او پتر، نقصان کولے کھلو تے کی کراونا اے، میں صحیح کیتا اے۔ ہیں، صحیح کیتا اے یا کنک ساری اجاڑ ماری اے؟ اوئے کوئی تاں جمی نہیں، تینوں پتہ اے سیم آ گئی۔ تے جیہڑی جمی اے اوندا ریٹ آپاں نوں صحیح نہیں لبھنا، تے میں ٹیمو ٹیم وڈھ دتی اے بھئی چلو آپاں ایتھے کماند بیج لیساں، کماند the rate واہ واہ بن جاسی، جھاڑ وی چنگا آ جاسی۔ اوئے ابا، ایہہ کی کیتا ای؟ کمل مار بیٹھا ایں۔ باجی مریم آہندی پئی آہی، ایتکی وی کنکاں بیجو، واہ واہ بیجو، میں ریٹ صحیح دیساں گی۔ او دیوے آہی ریٹ صحیح، توں کاہل چ جناب والا جی ساری کنک رگڑ ماری گئی۔ او پچھلی واری وی اوہنے آکھیا تے ریٹ اوہنے صحیح نہیں دتا، میں تے بس رگڑ ماری یار۔ ہن توں پیو ایں کہ میں پیو آں؟ یار ابا، فیر وی توں غلط کیتا اے، اندھے بندے نوں نہیں ایہہ آندا۔ اوئے کماند بیجسیں، کماند بیجسیں، ریٹ صحیح لبھے گا کملیا، جھاڑ پیداوار وی گھنی آسی، تیرے دماغ چ کیوں نہیں آندا؟ اوئے ابا، سکی لکڑ نال وی سستا جاندا اے کماند۔ کماند بیجسیں، بڑا اوکھا تے مسے جاندا اے ملاں مُلاں چ، او لیندے ای نہیں لوکی اوہنوں۔ ہن میں کی کراں، پھاہیا لے لواں؟ پھاہیا کی یار ابا؟ پالیسیاں ای ایہدیاں نیں جیہڑیاں کسان دے حق چ نہیں جا رہیاں، میں کی کراں، مینوں دس۔ میں سارا پالیسیاں بنائی جانا ہیٹھاں تاں میں نظام میرے کول یار، میں اگے بڑا پریشان ہاں، مینوں ذلیل نہ کر، ہالی گھرے جا تے تیری ماں نوں دسنا، ایس نوں ٹینشن بنسی۔ اوئے ابا، آ تاں کیتا سو کیتا ای۔ تے آ مگر کی جھگی پھوک تماشا کیتا ای، او وی رگڑ مارے نیں ککر سارے، چھاویں بہہ جاندے آ، دھپ کھادی جاندی۔ او یار، دھپ کھادی جاندی اے تے بس نویں لا لیسیں۔ ہن جیہڑی آ کنک بیجی آہی، جیہڑا لینا دینا، کنک تاں ہن رگڑی گئی، وڈھی گئی۔ تے او ہن اگر آڑھتیاں نوں پیسے دینے نیں، دکاناں والیاں نوں دینے نیں، میں تاں مڑے پھوک دتے نیں۔ اک واری ہن لینا دینا میں لاہساں۔ توں آ گھرے لے چل، میں روٹی کھاساں، توں گھنے سوال نہ کر، میں بڑا پریشان ہاں۔ مینوں آ تھوڑا جیہا ٹریکٹر آندا پیا، سدھا پدھرا کر لون دے۔ گھنے سوال نہ کر، ایہہ سوال کرنے تاں اوہناں حکومتاں نوں کر جیہڑے ساڈی کنک the rate سانوں صحیح نہیں دیندے۔